تمام حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اتے زور نال درود شریف پڑھ لو۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ علیہ وعلی آلہ واصحابہ وبارک وسلم صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن ولا ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ برادران اسلام، محترم المقام، واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں تے عزیزوں، دعا کرو کہ اللہ تعالیٰ اس عاجز نو کلمات حق بیان کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ تمام مسلمانوں نو پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بناوے۔ اللہ تمام مسلمانوں پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت طیبات عمل دی توفیق عطا فرماوے۔ جتنے حضرات تسی تشریف فرما ہو، اللہ تعالی تمام حضرات دے مال اچ، رزق اچ، اولاد اچ، گھر اچ، ایمان اچ، جان اچ، زندگی اچ برکت عطا فرماوے۔ اللہ تعالیٰ پاک پیغمبر دی ساری امت دی حفاظت فرماوے، پوری امت دی اصلاح فرماوے، پوری امت تے رحمت برکت نازل فرماوے۔ اللہ تعالیٰ تمام باشندگان پاکستان نو جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، اطاعت، خلفائے راشدین، مہاجرین، انصار، پاک پیغمبر دی جماعت، صحابہ کرام دی محبت تے اتباع تے پیروی نصیب فرماوے۔ میرے دوستو، میں کلو پہلے علماء حضرات دا خطاب، بیان، تقریر بڑے احسن انداز تساں حضرات سن چکے ہو۔ چند گلاں تساں حضرات دے سامنے میں عرض کر کے اپنی بات کو ختم کرے ساں، تساں توجہ فرمیسو۔ ایک میری گزارش ضرور ہے، جو یہ صوفی انہاں دا وضو جلدی ترٹ ویندے، نماز تھی سی قضا نہیں تھیندی، وضو تساں کراہے تے جماعت نال نماز اکٹھے پڑھسوں۔ انہیں صوفیوں کو بڑی اتاول تے بڑی ابہال ہوندی ہے۔
اس واسطے صوفی حضرات مہربانی کر کے آرام نال تشریف رکھسن باسن نماز ٹائم دے تھی سی۔ میرے دوستو، اللہ پاک نے قرآن مقدس وچ اعلان فرمائے کہ پوری کائنات دے اندر سب کنے بہترین لوگ وہ ہیں جنہیں وچ دو صفتاں موجود ہیں، ایمان تے اعمال صالح، اچھے چنگے عمل۔ سپیکر اللہ دی آواز کھول چا اللہ واسطے۔ بس بار بار ایکوں بناون دی ضرورت نہیں۔ میرے دوستو، اس آیت دا پہلا مصداق پاک پیغمبر دی امتی چن حضور دے صحابہ جنہ دا ایمان بھی کامل اعمال بھی کامل۔ اساں جڑے 15ویں صدی دے لوگ ودے ہیں، ساڈا ایمان بھی ناقص تے اعمال بھی ناقص۔ ادھی تقریر کرے سا میں تے ادھی میں کروے سا تساں کنے، کوئی کم تساں ہی تے کرو۔ اے میں اتھائی عرض کر دے ماں، قرآن دی ایک آیت وچ نہیں لکھا کھڑا کہ قبر تے قیامت وچ بندہ او کامیاب ہو سی جنے کولو پیسے زیادہ ہو سن، قرآن وچ نہیں۔ قبر تے قیامت وچ بندہ او کامیاب ہو سی جن دی زمین زیادہ ہو سی، قرآن وچ نہیں۔ قبر تے قیامت وچ بندہ او کامیاب ہو سی جن دا کاروبار وڈا ہو سی، تجارت زیادہ ہو سی، ملازمت اچھی ہو سی، قرآن مقدس وچ موجود نہیں۔ قبر تے قیامت وچ بندہ او کامیاب ہو سی جن کولو حکومت تے اقتدار ہو سی، وزارت تے صدارت ہو سی، اللہ دی قسم ہے قرآن مقدس وچ نہیں۔ دو چیزیں دا ذکر ہے، ایمان تے اعمال صالح۔ یہ دوہیں چیزاں ساڈیاں کمزور ہیں، ایمان کمزور، اعمال کمزور۔ مسجد وچ اذان تھیندی ہے، چند اڑجل بڈھے مسجد وچ آندن، او بھی اس ٹائم جڑے ویلے قوت صحت جواب دے گئی ہے، جوانی ویلے اللہ تعالی یاد نہیں آیا۔ نوجوان طبقہ بہوں گھٹ مسجد وچ آندن۔ کئی بندے ہیں وہ 3 نمازاں پڑھ دیں، 2 نہیں پڑھ دے، 4 پڑھ دیں، 1 نہیں پڑھ دے۔ کئی بندے 1 نماز پڑھ دیں، 4 نہیں پڑھ دے۔ کئی حضرات ودن وہ صرف 8 دن دے بعد جمعے دی نماز ادا کریندن، سارا ہفتہ نماز دی چھٹی۔ پورے سچے۔ کئی حضرات پورے سال دے اندر صرف 1 مہینہ نماز ادا کریندن، رمضان شریف دا مہینہ۔
رمضان شریف آیا اے مسجد چ تشریف لے آئے رمضان شریف دا مہینہ چلیا گیا اے بھی نال چلے گئے کئی حضرات ودن او پورے سال دے اندر صرف 2 نمازاں ادا کرندن عید الفطر اور عید الاضحیٰ سارا سال نماز دی چھٹی توجہ کی تھی بیٹھے ہو کئی حضرات ودن او بالکل پڑھتے نہیں انہیں کوئی شیطان ایک بات پکوا دیتی ہے میاں کوئی نماز نال کامیابی ہونی ہے کوئی روزے نال اللہ راضی تھیندے کوئی زکوٰۃ حج نال جنت ملسی میاں بندے دا دل پاک ہووے تے نیت صاف ہووے یہ دل پاک والے بندے تے نیت صاف والے بندے یہ نہ سارا سال مسجد پیر رکھیں تے نہ قرآن کو ہاتھ لیندن یہ سارا رستہ طریقہ یہ قرآن و سنت دے خلاف ہے میرے دوستو میدان قیامت دے اندر جرا حقوق اللہ وچوں سوال تھی سی سب کنے پہلے او نماز دے بارے تھی سی پڑھدا ہمیں کہ کوئی نہ صحت مندی نماز معاف نہیں بیماری نماز معاف نہیں گھر تے بری چاہی نماز معاف نہیں جہاز دوتے سواری تے پرواز پیا کرے نہیں تے نماز دا ٹائم ہو گئے نماز معاف نہیں سمندر دے اندر موجود ہیں کشتی تے سوار ہیں بحری جہاز دوتے سوار ہیں تے نماز دا ٹائم ہو گئے نماز معاف بلکہ میرے پاک پیغمبر دی شریعت دی اگر تو بیمار ہی نماز کھڑ کے نہیں پڑھ سکتا بیٹھ کے پڑھ بہ نہیں سکتا لیٹ کے پڑھ رکوع سجدے تے قادر نے اشارے نال پڑھ وضو نی طاقت نہیں بھی تجمم کر کے پڑھ واللہ دے بندے اور کیا پوچھتے ہو میدان جنگ دے اندر اللہ دے رستے دے اندر جہاد ودا کرے نہیں تے نماز دا ٹائم ہو گیا گھوڑے دی کندھ تے سوار ہیں نماز دا ٹائم تھی گیا میرے پاک پیغمبر دی شریعت دی اے تیرے و تیرے آئے تیرا منہ کاپد ہووے یا نہ ہووے نماز گھوڑے دی کندھ تے ادا کری نماز قضا دی اجازت میدان جنگی جی کوئی نہیں اور نماز سارے پیغمبر پڑھ دے ہاں کہیں ہک نبی دوتے وی نماز معاف نہ آئی جب انبیاء دوتے وی نماز معاف نہ آئی تو سانتے میں کیرے باغ دی مولی ہیں جو ساڑھے ہوتے نماز معاف تھی گئی ہے پچھلے انبیاء دی نماز دا طریقہ مختلف ہا نماز سارے پیغمبر پڑھ دے ہاں اس واسطے تو جتنے حضرات بیٹھے ہو جرے بزرگ صوفی پرانے ودے ہو پڑھ دے ہو انہیں نال میری بات نہیں جرے نہیں پڑھ دے وہ وعدہ کرن تے ارادہ کرن جو اساں 5 ٹائم نماز پڑھن دی کوشش کرے سوں تے میدان قیامت دے اندر زمین تانبے دی ہو سی سورج سر دے قریب کھڑا ہو سی
50,000 سال دا دن ہو سی قرآن وچ لکھا کھڑے وکان مقدارہ 50,000 سنۃ 50,000 سال دا دن ہو سی. بندے اپنے قدم کو حرکت لے سن، اٹھے سن، ہلے سن. گرم زمین اعلان تھی سی خبردار آدم دا پترا، آدم دا بیٹا قدم کو ہلا نہیں، پہلے 5 سوالیں نے جواب دے. وہ پرچہ 5 سوال پاک پیغمبر اپنی امت کو دسا گئن، فرما گئن. یا ایک حدیث اگر تساں یاد چا کرو تو ساری اصلاح واسطے کافی ہے. میدان قیامت دے اندر 120 صف ہو سی. کتنا؟ 80 صفاں سارے پاک پیغمبر دی امت دے لوگ ہو سن، 40 صفاں باقی انبیاء علیہم الصلاۃ والسلام دا امت ہو سن. نبی صحیح فرمائے آئے تساں آخر دیتے ہو تورا حساب کتاب سب کنے پہلے شروع تھی سی. جب تک پاک پیغمبر دی امت دا آخری بندہ جنتی داخل نہ ہو جاسی پچھلے امت نہ حساب کتاب شروع نہ تھی سی. توجہ کیتی بیٹھے ہو؟ اتھاں میدان قیامت دے اندر 5 سوال تھی سن. پہلا سوال جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میدان قیامت اندر پہلا سوال تھی آدم دا بچہ، آدم دا پوترا، ان عمرہی فیما افنا ہو، اپنی زندگی دے متعلق بیان کر. تیری 100 سال والی زندگی، 70 تے 80 تے 90 سال والی زندگی کس مقام تے مکی؟ معدوم ہمیں میں تینوں وجود عطا کیتا، نہ ہمیں تینوں زندگی عطا کیتی، تیری رہائش دا انتظام کیتا، تیری غذا دا انتظام کیتا، ہوا دا انتظام کیتا، گرمی تے سردی دے بچاؤ دا انتظام کیتا، میں تے کو کئی قسم دا نعمت عطا کیتا. اپنی زندگی دے متعلق بیان کر، تیری زندگی کس مقام نو تے مکی؟ پاک پیغمبر نے فرمایا میدان قیامت میں دوسرا سوال تھی آدم دا بچہ، آدم دا بیٹا، ان شبابہی فیما ابلا ہو، اپنی جوانی نے متعلق بیان کر. تیری 20 سال جوانی، تیری 30 سال جوانی، تیری 40 سال والی جوانی کس مقام نو تے مکی؟ جوانی دے اندر قرآن پڑھدا ہویں، ریاضت کرنا ہویں، عبادت کرنا ہویں، بے حیائی کرنا ہویں، برائی کرنا ہویں. اپنی جوانی نے متعلق بیان کر، تیری جوانی کس مقام نو تے مکی؟ جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میدان قیامت اندر تیجا سوال تھی آدم دا بچہ، ان مالہ من این اکتسبہ وفیما انفقہ، اپنے مال دے متعلق بیان کر، اپنی جائیداد دے متعلق بیان کر. اون دنیا دے اندر جرا تے مال کٹھا کیتا، جائیداد کٹھی کیتی، ایک کیویں کٹھی کیتی، کتھوں کٹھی کیتی؟ رشوت نال کٹھی کیتی، سود نال کٹھی کیتی، چوری نال کٹھی کیتی، ڈکیٹی نال کٹھی کیتی. کئی نہ مال جائیداد تے غصب نہ کیتا، حلال کٹھا کیتا، حرام کٹھا کیتا. اپنی آمد دے متعلق بیان کر، مال کس مقام تو لے آیا؟
جناب پاک پیغمبر نے فرمایا میدان قیامت اندر چوتھا سوال تھی آدم دا بچہ آدم دا بیٹا اون دنیا دے اندر جرا تے مال کٹھا کیتا جائیداد کٹھی کی تھی فیما انفقہ اس مال تے جائیداد رون تے کس مقام تے خرچ کیتا دین تے خرچ کیتا قرآن تے خرچ کیتا مسیح تے خرچ کیتا یتیم تے خرچ کیتا بے حیائی تے برائی تے بدکاری تے خرچ کیتا اپنی آمد دے متعلق بیان کر اپنے خرچ دے متعلق بیان کر اگے پاک پیغمبر نے فرمایا میدان قیامت اندر پنجواں سوال تھی آدم دا بچہ آدم دا بیٹا ماذا عملا فیما علما دین نے کیڑے مسئلے تو جاننا ہمیں کیڑے مسائل تے عمل کیتا کیڑے مسائل تے عمل نہ بھی کیتا اللہ دی عدالت قیامت دا میدان اپنا قدم نہ ہلا پہلے انہیں پنجے سوالے نے جواب دے اگر یا ہکا حدیث بھی اساں یاد چا کروں تے عمل کروں تے اپنی اصلاح کروں تے یا ہک حدیثی تیری میری اصلاح واسطے کافی ہے میرے دوستو اگر یہ 5 سوال میدان قیامت اللہ تعالیٰ پوچھ لے وے ساڑے چو کوئی بندہ جواب دیون دے قابل اس واسطے روزانہ ہر آن و لمحہ صبح و شام رب کو نے دعا منگی کرو یا اللہ بغیر حساب کتاب دے ساری مغفرت فرما اساں حساب کتاب لیون دے قابل لے اگر ہاری من گیوں وہ غفور الرحیم ہے معاف کر دے سی اگر غرور تکبر چالی تیرے دل دماغ چ ہوئی تے توبہ استغفار نہ کیتو تو اوکھا تھی ویسے موت دے بعد یہ ساری رونق زمین تے جتنی دیکھ رہے ہو یہ سب عارضی جنازے تواڈے میرے اکھیں دے سامنے پہ اٹھ دن ہر بندہ اپنا ٹائم تے وقت پورا کر کے زمین دی پشت نو چھوڑ کے تے زمین دے پیٹ وچ دفن ہو رہے کوڑے سچے وطن اصلی موت دے بعد میدان قیامت جنت وچ ہے اللہ تعالی نال او تک ملاقات نہیں تھی سکتی جب تک کہ توں تے میں موت دا پیالہ نہ پیسوں موت آسی زمین وچ دفن تھی سیں وت اللہ اٹھے سی وت اللہ نال ملاقات تھی سی قرآن وچ لکھا کھڑے وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ لوہے دے کوٹی تساں داخل تھی ونجو تو کو موت اتھا ہی نہ چھڑے سی اے آ کے راسی یہ سچ ہے اندے واسطے کوئی محنت کوئی کوشش کوئی تیاری کوئی پروگرام کوئی منصوبہ کوئی نہیں یہ پکائی ون قبر توبہ قبول نہ تھی سی میدان قیامت توبہ قبول نہ تھی سی بلکہ غرغرہ موت دے جب آثار شروع تھی سن حضرت اسرائیل علیہ السلام فرشتہ بمائے جماعت 18 فرشتے اندے نال ہو سن وہ موت دے ٹائم آسن سب کنے پہلے تیری زبان تے موند تے مہر لے سن
اکھی کنے پردہ ہٹا دے سن، ہن فرشتے نظر نہیں آندے، اون ویلے فرشتے دیکھ ریا ہو سے میرا روح قبض کر رہے ہیں، اس ٹائم توبہ کرے سے توبہ نہ دروازہ بند۔ وہ فرعون دہریہ خدا دا منکر ہا، بلکہ خدائی دا دعویٰ کریں دہا، قرآن چ لکھا کھڑے وعدہ انا ربکم الاعلی، لوگیں کو آدھا میں تو رب اعلی ہاں۔ دو پیغمبر سکے بھائی ہن، او کو سمجھاون واسطے انہیں دربار پہنچن خدا دا حکم ہی ہا، انہوں سمجھاؤ۔ جناب حضرت موسیٰ علیہ السلام، حضرت ہارون علیہ السلام، حضرت ہارون علیہ السلام 3 سال حضرت موسیٰ علیہ السلام کنے عمر دے لحاظ نال وڈے ہن۔ فرعون دے دربار وچ پہنچن، رب اعلیٰ تو نے، رب اعلیٰ اوے جے تک حکومت تے اقتدار دیتی ہے، تک پیدا کیتے او رب تو رب نے۔ میں کہ میں تو نہیں جاندا میرے سوا کوئی زمین تے رب ہوئے۔ بدبختی نہیں منیا، اللہ تعالیٰ او کو پانی چ پیچھے آپ سمجھائے، وہ قادر ہے کہ کوئی نہ۔ دو 4 غوطے پانی نے آئین، نک چ پانی داخل تھی گئے، کنے چ پانی داخل تھی گئے، منہ چ پانی وڑ گئے، پیچھے کو رب یاد آئے۔ حضرت موسیٰ علیہ السلام، حضرت ہارون علیہ السلام دی نصیحت کو پیچھے یاد آئیے۔ جڑے ویلے فرعون مر رہا، فوراً آدھے میرا حضرت موسیٰ تے ہارون تے رب تے ایمان، میں حضرت موسیٰ کو منے نا، حضرت ہارون کو منے نا، انہوں نے خدا دوتے میں ایمان رکھے نا۔ جناب حضرت جبریل علیہ السلام گھوڑی دوتے سوارن، اے پانی نے کنارے دوتے دے دے کھڑن، خدا دا دشمن کی میں برباد پیا تھینا۔ میرے پیارے دوستو، حضرت جبریل علیہ السلام نے چکر دا گارا پٹ کے تے فرعون دے منہ وچ ماریا، نال فرمایا وہ بدبخت انسان، رب کو منن دا ٹائم نہیں، رب کو منن دا ٹائم تا اون ویلے ہوئی جلے بختے ہویں، جلے تختے ہویں، جلے ویلے حکومت اقتدار دیتے ہویں۔ ہون تا تباہ پیا تھی نہیں، ہون تا برباد پیا تھی نہیں، ہون تا خدا دے عذاب وچ گرفتار رہی۔ مرد ویلے تے فرعون دی توبہ منظور تے مقبول کوئی نہیں، جو توبہ دا دروازہ بند ہو چکا۔ تو تساں حضرات ہی سارے پکائی ونجو جو مرد ویلے توبہ قبول نہ تھی سی، اس ٹائم توبہ دا دروازہ کھلا کھڑے، رات کو آ، دن کو آ، صبح کو آ، شام کو آ، دوپہر کو آ۔ دوستو مخلوق دے دروازے بند تھی ویندن، اللہ دی قسم خالق کائنات دی رحمت دا دروازہ 24 گھنٹے کھلا کھڑے۔ بندے دے آون دی ڈھیلے، ان دی مغفرت دی ڈھیل نہیں۔ حدیث پاک وچ آئے بندہ ہیک گٹھ اللہ دی طرف متوجہ تھی وے تا اللہ دی رحمت ہیک گز اگے چل کے آندی ہے۔ آوے کون؟ تو تے میں آمن واسطے تیار کوئی نہیں سے، تو غروری چاہیں، پیسے دی آکڑی چاہیں، حکومت دے نشے تے اقتدار دی
نشے وچ مخمور ہیں، تو آدھی میں سردار ہاں، جاگیردار ہاں، زمیندار ہاں، کاشتکار ہاں، میں سردار ہاں، میں نواب ہاں، یہ ساری تیری جاگیرداری تے سرداری منکر نکیر قبر وچ نکال دیسن، مرن دی ڈھیل لے، اللہ دی طرف کنے عذاب دی ڈھیل نہیں۔ قیامت دی پہلی پوڑی، پہلی سیڑھی یا قبر ہے، اتو چھٹ پیوں اگے کامیاب ہیں، جے اتاں پکڑیج پیوں اگو کامیابی دی امید نہ رکھیں۔ توجہ کی تھی بیٹھے ہو؟ واقعے تے کسے پاکوں حضرات سنا گئے ہو سن، میں تے تیری اصلاح دی بات کرنا، عالم میں نہیں، علماء دیوبند میرے استاد ہیں، میں انہیں کنے پڑھا، میں علماء دیوبند دا خادماں، تساں تمام بزرگیں دوستاں خادماں، ممبر رسول دوتے میری کوشش یہ ہوندی ہے ایسی گفتگو تے کلام میں کراں موت دے بعد جڑے میں کو آپ کوئی نفع تے فائدہ دے وے، مخلوق دا بھی نفع تے فائدہ ہووے، ہدایت او میرے رب دے ہاتھی چے۔ اور یہ بھی میں تے کو دسی ونجاں، دنیا دے اندر جو کچھ تو کر رہی وہ سارا تحریر ہے، لکھ دے بیٹھن رجسٹر دفتر بندا پے، یہ قرآن دا مسئلہ ہے، مولوی دا مسئلہ نہیں۔ ہر بندے دا اعمال نامہ ان دی گردن دے نال لٹکیا کھڑے، تے کو نظر تے نہیں آندا، کرامن کاتبین 4 فرشتے ہیں، 4، صبح دے ٹائم 2 فرشتے آندن، یہ دائیں کندھے تے بیٹھے بیا بائیں کندھے تے بیٹھے، صبح دی نماز کنے لے کے تے عصر تک یہ رہندن، تیرے سارے دن دی کاروائی یہ لکھ دن، آنکھ دا اشارہ کیتے ہی تحریر ہے، ہاتھ دا اشارہ کیتے تحریر ہے، زبان نال گفتگو کیتی تحریر لکھی نے، عصر دے ٹائم انہیں دی ڈیوٹی بدل ویندی ہے، یہ آسمان تے چلے ویندن، 2 فرشتے اور آ ویندن، پوری رات تیرے نال رہندن، جو کچھ تے رات دی تاریکی وچ کیتے، اندھیری وچ کیتے، روشنی وچ کیتے، سب تحریر ہے۔ یہ ٹی وی دے ڈرامے یہ تحریر نے، تاش دی بازی تحریر ہے، شطرنج تحریر ہے، لکھا لاتے، یہ مولوی دا مسئلہ نہیں، یہ قرآن دا مسئلہ ہے، قرآن سچا ہے۔ اللہ پاک فرمائے وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ، ہر بندے دا اعمال نامہ اسوں نے گردن دے نال لٹکا دیتا، اللہ پاک نے اعلان کیتا، اگے فرمایا وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنْشُورًا، میدان قیامت دے اندر او اعمال نامہ انہیں گردن جو کٹے سوں، انہیں سامنے زلقاہ منشورا کھول کر رکھے سوں، اگے اللہ پاک نے فرمایا اساکسو اقرا کتابک کفا بے نفسک اليوم علیک حسیبا، اپنا اعمال نامہ پڑھ، اے تیرے محاسبے واسطے کافی ہے، جو کچھ تو کر کے آئی یہ سب کچھ تحریر ہے۔ یہ قرآن سچا ہے، تو سمجھی ودی میں وداں جو میری مرضی آکھے میں کرے ساں، نال قرآن اے بھی لکھا کھڑے، کنائیں بندے کنے پوچھن
شرک کیتا بھی کوئی نہ، نبی تیرے پاس آئے ہن کوئی نہ، میری کتاب پہنچی ہے کوئی نہ، انکار کرے سی۔ اللہ پاک فرمائے اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون۔ اساں نے منہ نو تے زبان نو تے مہر لوا دے سوں، اے ہاتھ پیر گواہی دے سن اساں فلانی برائی کیتی، فلانا کم کیتا، فلانا گناہ کیتا، فلانا جرم کیتا۔ میرے پیارے دوستو، اللہ دی عدالت دے اندر، میدان قیامت دے اندر، انسان دے جسم دے ٹکڑے، انسان دے جسم دا بوٹا، انسان دے جسم دے اعضاء اللہ دے سامنے تیری ساری ہسٹری تے تاریخ دہرا کے رکھ دے سن کہ میں کنے ایک کم کروا کے آئے۔ یہ سچ ہے؟ نال قرآن یہ بھی لکھا کھڑے اکھیں کن چمڑا اکسی سارے خلاف گواہی کیوں پہ دیں دے ہو؟ یہ قرآن لکھا کھڑے، لیکن قرآن کو پڑھے کون؟ اندہ معنی مطلب کون سمجھے؟ وقت نہیں رہا مسلمان دے پاس۔ قرآن صرف گھر دے رکھن واسطے نہیں آیا، یہ تیرے پڑھن واسطے آئے، تیری ہدایت واسطے آئے۔ پیغمبر دنیا کنے چلے گئے لیکن اللہ دی امانت اللہ دا قرآن تے کو دے کے گئے۔ اندہ معنی سمجھ، مطلب سمجھ، یہ سر چشمہ ہدایت تیرے واسطے دستور العمل ہے۔ اور اس ٹائم افضل الکتب، اکمل الکتب، سید الکتب، خیر الکتب، احسن الکتب، خاتم الکتب، سید الکتب، یہ اللہ دا قرآن ہے۔ زمین دے اتے تے آسمان دے تلے قرآن کنے سچی تے اعلیٰ کتاب موجود نہیں، لیکن تے مسلمان ہو کے اندی ناقدری کی تھی ہے، گھر ٹکائی عزت نہیں بھی کی تھی۔ یہ میدان قیامت یہ تیرے خلاف گواہی نہ چلے وے، خیال کریں۔ اور جو کچھ تو کر رہی یہ تحریرے نالے لکھا کھڑے حتی اذا ما جاؤوها شاہد علیہم سمعہم و ابصارہم و جلودہم بما کانوا یعملون۔ اکھیں کن چمڑے لوگوں نے خلاف گواہی دینے کھڑے ہو سن۔ وقالوا لجلودہم لما شہدتم علینا، وہ بندے اکسن وہ چمڑے سارے خلاف گواہی کیوں پہ دینے ہو؟ وہ چمڑے جواب دے سن قالو انطقنا اللہ الذی انطق کل شیء وہو خلقکم اول مرۃ والیہ ترجعون۔ سگو وہ رب بلوا رہے اندہ حکم ہے اسا بول رہے ہیں، جائے ہر شے کو پیدا کیتے او قادر بلواون تے اسا بول رہے ہیں۔ یہ سچ ہے؟ میرے دوستو، بزرگوں، بھائیوں، عزیزوں، احبابوں، ساتھیوں، دوستو، اللہ واسطے ہن اپنے آپ کو بدلو جا۔ کافی زندگی گزر چکی ہے، تھوڑا ٹائم باقی ہے۔ میں تنوں دعوت دینا تسا امیرو، غریبو، وزیرو، فقیرو، حاکمو، پبلکو، جری جماعت نال تعلق رکھ دے ہو، جس نیت نال آئے ہو، میرے پیارے دوستو، سارے بندے خدا دے دروازے تے آؤ، سارے بندے خدا دے دروازے تے گردن جھکاؤ، سارے بندے پاک پیغمبر دی سنت اپناؤ۔ میرے پیارے دوستو، اپنے عقیدے دی اصلاح کرو،
عمل دی اصلاح کرو. میرے پیارے دوستو کل دنیا کنے ونجو کامیاب تھی کے ونجو, دنیا کنے ونجو کامران تھی کے ونجو, دنیا کنے ونجو توبہ استغفار کر کے ونجو, دنیا کنے ونجو رب کو راضی کر کے ونجو, دنیا کنے ونجو گناہ کنے پاک تھی کے ونجو. موت دے بعد اللہ نال ملاقات تھی وے, اللہ تعالیٰ بغیر حساب کتاب دے تواڈی میری مغفرت فرما دے وے. بس یہ ساری تقریر دا خلاصہ یہ ہے جرا میں تانوں سنا دیتے نال اے وی میں دسی ونجاں ممکن ہے کو بیا مولوی بیان نہ کرے دوزخ ہک نہیں دوزخ دے وڈے 7 طبقے ہیں جنہیں دے قرآن وچ مختلف جہیں تے نا لکھے گئے ہیں. توجہ کیتی بیٹھے ہو؟ دوزخ دا ہک طبقہ اوندا نام ہے جہیم, دوسرا طبقہ اوندا نام ہے جہنم, تیجا طبقہ اوندا نام ہے سقر, چوتھا طبقہ اوندا نام ہے سعیر, پنجواں طبقہ اوندا نام ہے لظا, چھواں طبقہ اوندا نام ہے ہاویہ, ستواں طبقہ اوندا نام ہے حوتما. دوزخ دے انہیں 7 طبقے دے اندر ہک کو عذاب نہ ہو سی, مختلف قسم دا دردناک عذاب ہو سی, عذاب عظیم ہو سی, عذاب علیم ہو سی. اللہ ہر مومن کو بچاوے. دوزخ دا ہک انگارہ تقریباً اٹھ دے برابر ہو سی, کالے رنگ دی اگ تے بھا ہو سی. یہ دنیا والی اگ تے بھا کئی ہزار سال تک اللہ ایک سمندر میں سٹی رہے, ایک ٹھنڈا کر کے دنیا میں بھیجس. جیڑی دوزخ والی اگ تے بھائے اوئیں دنیا والی اگ کنے 69 گنا زیادہ تیز تے گرم ہے. قرآن وچ لکھا کھڑے 2 چیزاں جلداں پیاں حسن وقودھا الناس والحجارہ, پتھر پہ جلدے ہو سن یا بندے پہ جلدے ہو سن. دوزخ دوتے تقریباً 19 فرشتے مقرر ہو سن. جرا دوزخ دا وڈا فرشتہ ہے سردار, اوندا نام ہے مالک. جنت دا جرا وڈا سردار فرشتہ ہے اوندا نام ہے رضوان. وہ فرشتے جنہاں دی ڈیوٹی ہو سی عذاب دے رہے ہو سن. مجرم, گناہگار, بدکار, کافر دردناک عذاب وچ مبتلا ہو سن. دوست کی لوگ انہیں فرشتوں کو آکسن دربانو اللہ دے ملائکہ اپنے رب نو آکھو ایک دن دی عذاب دی کمی تخفیف تک کر دے وے, اساں تکلیف وچ مبتلا ہے. قرآن سچا ہے, سست تھی کہ جواب نہ دیو. یہ اللہ دا کلام یہ سچ ہے. یہ مختلف جہیں دوتے ہیں دوزخ دا حال, دوزخ کی لوگیں دا حال اللہ پاک نے تیری عبرت واسطے بیان کیتے. یہ قرآن وچ آئے وَقَالَ الَّذِينَ فِي النَّارِ لِخَزْنَةِ جَهَنَّمَ ادْعُوا رَبَّكُمْ يُخَفِّفْ عَنَّا يَوْمًا مِنَ الْعَذَابِ. دوست کی لوگ اکثر دوزخ دے دربانو اللہ دے ملائکہ اپنے رب نو آکھو ایک دن دی عذاب دی کمی تخفیف تاں کر دے وے ہا, عذاب نو کم تے ہلکا تاں کر دے وے ہا, اساں تکلیف وچ مبتلا ہے. اللہ دے ملائکہ انہیں کو جواب دے سن وہ بدبخت انسان لو اولم تکو تأتیکم رسلکم بالبینات, کیا تو دنیا دے اندر نبی کوئی نہ آئے ہن, دنیا دے اندر رسول کوئی نہ آئے ہن جڑے تنو اللہ دے قہر تے غضب تے جلال تے دوزخ نے ڈراویں ہا.
حق بات سمجھاوے نا دوسری لوگ جواب دے سن اللہ دے ملائکہ دنیا دے اندر نبی بھی آئے ہیں دنیا دے اندر رسول بھی آئے ہیں انہیں دین بیان کیتا دلائل بیان کیتے اللہ دا پیغام پہنچایا لیکن اسا پرواہ نہیں کی تھی اللہ دے ملائکہ انہیں کو جواب دے سن وہ بدبخت انسانو نیک لوگوں نے سونا عمل کیتا جنتی سیر ودے کریں دن بہترین زندگی پہ گزریں دن نعمت استعمال پہ کریں دن جنتی آرام پہ کریں دن تو سا خدا دی پرواہ نہیں کی تھی تو سا انبیاء دی پرواہ نہیں کی تھی اللہ دے کتاب دی پرواہ نہیں کی تھی اللہ دے قرآن دی پرواہ نہیں کی تھی جویں تو سا پرواہ نہیں کی تھی خدائی تاری پرواہ نہیں کریں دا تو سا آپ دعا کرو اللہ تعالیٰ قبول کر لے تو بادشاہ اسا فرشتے تک کچھ نہیں سے کر سکتے قرآن دی تشریحی توضیحی تفصیل پڑھ تینوں پتہ چل سی قرآن آدھا کیا ہے توجہ کی تھی بیٹھے بے مقام تے قرآن وچ لکھیا کھڑے دوست کی لوگ دردناک عذاب دندن مبتلا ہو سن جزا فضا پہ کرنے ہو سن چیخ و پکار کر رہے ہو سن بلکہ دوست کی لوگ جنتی لوگوں نے آواز دے سن جنت والے لوگوں اللہ پاک نے تو تے انعام کیتا احسان کیتا تو جنت عطا کیتی نعمت عطا کیتا عیش عطا کیتا آرام عطا کیتا سر تے جنت دا پانی تے سٹو ہا جو دوزخ دی بات ذرا بجھ ونجا آرام تے فاقہ ہو جاویا وہ میرے پیارے دوستو جنتی لوگوں نے کچھ جواب دے سن دوزخ والے لوگوں ٹھیک ہے اللہ پاک نے سروتے انعام کیتا احسان کیتا سانو جنت عطا کیتی نعمت عطا کیتا بہشت عطا کیتا عیش عطا کیتا آرام عطا کیتا لیکن اللہ پاک نے جنت دی ہر شے دوزخی تے حرام کر دیتی اساں جنتی تواڈی امداد نہیں سے کر سکدے یہ سچ ہے انہیں ہک مقام نہیں نا کئی بات ہیں یہ تو ہن تو سمجھ کو ٹائم جرا دیتے وہ آخری ٹائم دیتے ہوئے ہن دل تو میرا دے جو مزید ہی میں تو کوئی ہک گھنٹہ اگے لے جاواں لیکن نا اگے میں نہیں جاندا بس میں اگے بریک مار ڈساں امید ہے تو صحیح تھکے بیٹھے ہو سو دوزخ دے اندر سپ ودے ہو سن انہیں دی علیحدہ وادی ہو سی بچھو ودے ہو سن انہیں دی علیحدہ وادی ہو سی تقریباً خچر جا گدھے دے برابر سپ تے بچھو ہو سن حدیث ہی جائے دوزخ دے ہک سب تے بچھو اگر ڈنگ چا مارے 40 سال تک بندے دے جس بچو درد ختم نہ ہو سی یہ وقت آپ تو حساب کریں جس بندے نو فرشتے پکڑ کے سب تے بچھو دی وادی بھی سٹ رہے سن تے سب تے بچھو انہوں تے پائے وے سن اندہ کیا حال ہو سی موت ہے کوئی نہ لا یموت فیہا ولا یحیا نہ بندہ مرسی نہ جیسی جیون دی چس کوئی نہیں عذاب ایڈو کھاندے موت ہے کوئی نہ کئی ہزار سالیں دے بعد اللہ تعالیٰ خود کلام کرے سی دوست کی لوگیں دے نال یہ اللہ دا آخری خطاب ہو سی قرآن وچ موجود ہے توجہ کیتی بیٹھے ہو بیان کرنے پہلے دوزخ دے گیٹ تے دروازے کھلے کھڑے ہو سن بس اس بیان دے بعد دوزخ دے تمام دروازے گیٹ بند ہمیشہ واسطے دوزخ کی عذاب وچ راسن یہ اللہ تعالیٰ دا یہ آخری بیان ہے میدان قیامت دے اندر اللہ تعالیٰ خود کلام کرے سی انہیں مجرمین نال دوست کی لوگیں نال اللہ تعالیٰ فرمائے سی دوزخ والے لوگوں الم تکن آیاتی تتلا علیکم فکنتم بہا تکذبون
کیا میرے قرآن دایتاں تھوڑے سامنے نہ پڑھا وے جان تساں انہاں دی تکذیب کرنے آوے میرے قرآن نو جھٹ لینے آوے میرے آکام دی پرواہ نہ وے کریں دے میرے دین دی پرواہ نہ وے کریں دے میرے حکم دی تعمیل نہ وے کریں دے دوست کے لوگ جواب لیتن ربا قالوا ربنا غلبت علینا شقوتنا وکنا قوما ضالین ربا ساری بدبختی سارو تے غالب آ گئی اساں گمراہ سے تم مہربانی فرما ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون ربا سنو دوزخ چوں نکال جاجے کر ولائی میں کروں ظالم ہے اللہ پاک فرمے تھی کا لغسو فیا ولا تکلمون ان دور تھی ونجو میں خدا نال کلام نہ کرو میں خدا تنال گل کرنے تے تیار نہیں آخری بیان دے بعد دوزخ دے تمام دروازے بند میرے دوستو اس سارا آیتاں تیری عبرت واسطے نازل تھیں بندے پڑھن اپنی اصلاح کرن یہ صرف گھر دے رکھن واسطے نہیں آیا یہ سر چشمہ ہدایت ہے یہ تیری ہدایت واسطے آئے یہ کوئی چھوڑے ہی اس واسطے تو پریشان نہیں اگر اج بھی سارے بندے قرآن و سنت دے پیچھو آمن اللہ سارا عذاب اٹھا لے سی جتنا اعمال اس جتنی پریشانی ہے یہ ساری بد عملی دا نتیجہ ہے سارے بندے تساں پاکستانی انگریز دی پیچھو چل پئے ہو میرے کو کئی دلائل ہیں تساں پاکستان دے لوگوں کو انگریز نال بڑی محبت ہے انہیں دی بود و باش رہن سہن آوارگی انہیں پیچھو تساں چل دے ودے ہو مسلمانن دو قسم دے ہکن نسلی مسلمان بہن اصلی مسلمان نسلی مسلمان ہونا کمال دی بات نہیں نسلی مسلمان کہ کو آدن بندہ دے میں اس واسطے مسلمان ہاں میرا ابا مسلمان ہاں میں اس واسطے مسلمان ہاں میرا دادا مسلمان ہاں میں اس واسطے مسلمان ہاں میرا پردادا مسلمان ہاں یہ کوئی کمال دی بات نہیں اصلی مسلمان وہ ہے جرا اپنے دل دماغ خواہش تے خیالات کو سمیٹ کے قرآن و سنت دی اتباع کر رہے یہ اصلی مسلمان ہے قرآن سر چشمہ ہدایت ہے مومن واسطے رحمت ہے مومن واسطے شفا ہے ای کو پڑھ تو جڑی تعلیم ودا حاصل کرے نہیں تے بچے کنے پیا کروے نہیں اے موت دے بعد تے کو ریت دے ذرے دے برابری فائدہ نہ دے سی دنیاوی تعلیم کالج والی تعلیم یونیورسٹی والی تعلیم آکسفورڈ یونیورسٹی جری کراڑ تے انگریز بنائی پین ان دی تعلیم تے کو میدان قیامت نفع اصل تے علم اے ہے علماء ان دی تشریح توضیح تفسیر لکھ دے قبر میں دفن تھی گئے علم نہیں مکا کئی لکھ تفسیر قرآن دی لکھی چکی ہے وہ سن دے بیٹھے ہو ویسے تساں آپ ہی سیانے بندے ہو میٹرک پاس ایف اے پاس بی اے پاس ایم اے پاس بیرسٹری والا آکسفورڈ یونیورسٹی والا بندہ ای کو لوگ اعتادن ان دی ہائی تعلیم ہے یہ گریجویٹ ہے یہ تعلیم یافتہ ہے لیکن اون غریب کو عالم کوئی نہیں آتا آدن بولو نا اور جڑے اتھو دی تعلیم حاصل کر کے آئین یونیورسٹی آکسفورڈ
وہ پیشاب بھی کھڑ کے کرے دن، پتلون باہن نہیں دیندی، نہ دے سامنے ہوا چلی کھڑی ہوئے تے بندہ پیشاب کھڑ کے پیا کرنا ہوئے تے پتلون تے ترکا نہ کھڑا تھی سی، حلال حرام دا پتہ نہیں، نماز نہیں آندی، جنازہ نہیں آندا، دعا قنوت نہیں آندی، کوئی پتہ نہیں کیا پڑھا ہے۔ یہ اصل علم یہ ہے، عالم اوکو آدن جرا قرآن حدیث دا علم رکھدا وہ اوکو کیا آدن؟ بولو نا۔ میں اب پیر علی دے بارے کتابیں پڑھے، جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندان لوگو رضینا قسمت الجبار فینا لنا علم وللجہال مالو، سنو اللہ پاک دی تقسیم بڑی پسند ہے، یہ اصل اللہ دی تقسیم دے راضی ہے۔ اللہ پاک نے سگو دین عطا کیتا، قرآن عطا کیتا، علم عطا کیتا، لوگوں مال عطا کیتا، جائیداد عطا کیتی۔ اگر میرے پیر علی فرمیندن ان المال یفنی عن قریب و ان العلم باق لا یزال، مالو ہجرہ قریب فنا تھی ویسی تباہ تھی ویسی، علم و ہجرہ ہمیشہ راسی اس دنیا اندر موجود، میدان قیامت اندر موجود۔ اگر میرے پیر علی فرمیندن لیس الیتیم الذی قد مات والدہ ان الیتیم یتیم العلم والادب، یتیم او بندہ نہیں جدا ماں تے باپ مر جاوے، یتیم ہے جن پا تہذیب تے تعلیم نہیں، یتیم ہے جن پا دین تے قرآن نہیں، جن ماں باپ مروے نہ رشتہ دار وارث ہو پونن، جن پاس دین تے قرآن نہیں، انہ وارث جناب پاک پیغمبری میدان قیامت نہ ہو سی، ایک یتیم کھڑا ہو سی۔ اصل چیز دین قرآن ہے، جے کو تائیں تے میں چھوڑ دیتے، دنیاوی تعلیم تے روٹی دا کورس ہے، دنیا تک محدود۔ قرآن اگر اندنال تیری جاری لگ گئی تے دنیا میں جی تیرے کٹھے تے قیامت دے میدانی جی تیرے نال آیا کھڑا ہو سی۔ بلکہ میں تے کتابیں پڑھے، جس زمین دے طبقے دے اندر، جس زمین دے خطے دے اندر، جس زمین دے ٹکڑے دے اندر قرآن دا کاری تے حافظ بن کے دفن تھیندے، اللہ تعالیٰ نال والے قبر نہ عذابی اٹھا گندے جو قرآن دا کاری تے حافظ دفن تھی گئے۔ ایم اے پاس بی اے پاس والے دے بارے نہیں، ایک قرآن والے دے پاس دے بارے ہے۔ اور پاک نبی سے قرآن پڑھے، قرآن پڑھائے، قرآن سمجھائے، 23 سال پیغمبر قرآن صحابہ کو یاد کرائے، نبی سے قرآن صحابہ کرے لکھوائے۔ اس واسطے پیغمبر فرمائے، جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، توری جو بہترین لوگوں ہیں جنہیں قرآن پڑھ دے پہل، قرآن پڑھے نے پہل۔ پاک پیغمبر نے فرمایا من قرأ القرآن وعمل بما فیہ البس والدہ تاج یوم القیامہ، جس آدمی نے قرآن مجید نو پڑھا عمل کیتا، میدان قیامت دے اندر ان بندے دے ماں باپ دے سردو تے نور دا تاج ہو سی، زو آسر من ضوء الشمس، جنہیں روشنی دنیا نے سورج کو زیادی ہو سی۔ میرے پیارے دوستو، میدان قیامت دے اندر اللہ تعالیٰ حفاظ کو بھولے سی، قرآن کو بھولے سی، قارئ کو بھولے سی، حافظیں کو بھولے سی، حکم کرے سی قرآن دی تلاوت کر، بہت درجات تے چڑھدا ون، جس مقام تے قرآن دا آخری حرف ختم تھی سی اس مقام تے تیری رہائش تے تیرا مقام تے تیری جگہ ہے۔ ایک کتاب دے بارے، دنیاوی تعلیم دے بارے نہیں۔ دنیاوی تعلیم تو سب بے شک حاصل کرو، میں انکار نہ کریں دا، اللہ واسطے اپنے بچے کو قرآن دی تعلیمی دلواؤ، کوشش کرے سو۔ اللہ تعالیٰ تھوڑے جان وچ، مال وچ، رزق وچ، اولاد وچ، گھر وچ، ایمان وچ، زندگی وچ برکت عطا کرے، سب کو پاک نبی دا سچا غلام بناوے، حضور دی شریعت طیبات عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔